میں پاواں۔ کی؟ سلام دا جواب نہیں دتا تے پاواں۔ وعلیکم السلام، کدھر آئے ہو؟ میں ایم ایل اے صاحب، تسی اخبار چ اشتہار دتا سی۔ ہاں۔ اپنیاں بچیاں دے رشتے بارے۔ اچھا، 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 اچھا۔ ہاں، تے میں تہاڈے میں چاہنا کہ اسی اللہ دی مہربانی نال امیر لوک آں۔ ہاں جی۔ خاندانی لوک آں، اسی چاہندے آں بھئی بچیاں دا رشتہ اوتھے ہووے، ٹھیک ہے کہ نہیں؟ جیہڑے اچھے لوک ہون، شریف لوک ہون۔ ہاں جی، ہاں جی۔ تے تہاڈے کول رشتے ہے؟ ہاں، اوہ تے تہاڈی بچیاں واسطے رشتے لے کے آئی آں میں۔ تہاڈا اپنا ویاہ ہویا ہے؟ نہیں۔ کی فنی خرابی کی آ؟ تہاڈا نہیں ہویا؟ اگے کوئی اٹ لا بیٹھے ہو؟ ملک صاحب، ویسے اک گل ہے، تسی لگدے نہیں ہے تن بچیاں دے۔ میں حیران آں بھئی اینی کو جگہ آ تے اینا کپڑا لایا آ۔ ملک صاحب، فیشن ہے نا۔ فیشن۔ کنے پیسے، کنے دا سوٹ آ ایہہ؟ 50,000 روپے دا۔ فائدہ کی ہے، 5000 چ لہہ جانا ہے۔ او دھوبی دھون دا 5000 لیندے، گل پٹھے پاسے نہ لے جایا کر۔ ہاں جی۔ میرا فلک شیر دی امی والا حساب نہیں ہے۔ میرا اپنا حساب ہے۔ ایدھر کی گل، سوہرے آ بھئی ایدھرلی چیز لکوئی آ؟ ایہناں نوں کھلے چھڈو، کوئی پتہ لگے۔ ملک صاحب، میں تہاڈیاں بچیاں دے رشتے لے کے آئی آں، مینوں نہیں لگدا تسی رشتے کروانے نیں۔ میں کہنا میرا وی ویاہ نہیں ہویا، تیرا وی نہیں ہویا۔ ہاں۔ چپ کر کے چھبڑ کلا کریے، یعنی نکاح کرائیے، گل پٹھی نہ لے جایا کرو۔ او ویلا، ساڈے سیانے اج کفن سر تے بنھ کے آ گئے۔ اج وڈا ہی فیصلہ ہونا، وڈا ہی فیصلہ۔ اج تے فیر اسی ایہہ گانا گانا۔ تے میں چاہنا آں بھئی کڑیاں دی شادی تاں ہو ہی جانی آ۔ ایہہ کی ہو رہیا ملک صاحب؟ ایہہ لاری اڈا۔ کی مطلب؟ میں چاہنا کہ بچیاں دا ویاہ اوتھے ہووے، جیہڑے پڑھے لکھے لوک ہون، خاندانی لوک ہون، تاکہ اسی پراپرٹیاں دے مالک آں، ساڈے ورگے بندے ہونے چاہیدے۔ ہاں جی، خاندانی تے پڑھے لکھے نیں، میں پڑھے لکھے۔ تے میں چاہنا سی کہ میں وی ویاہ کر لواں۔ اچھا۔ اگر کوئی تہاڈی ڈیمانڈ آ، تسی دس سکدے ہو۔ او جاؤ کم کر تیرا، میں کتھے ویاہ کرانا، میں تے بڑے جیہے امیر بندے نال ویاہ کروانا۔ کتھے کراؤنا؟ بڑے امیر بندے نال ویاہ کروانا ہے۔ نہیں، اسی تے فیر ایہہ اج گانے گانے نیں نا، تم سے ملنے کو دل کرتا ہے بابا۔ واقعی امیر آدمی ہے، 2.5 لکھ دی تہانوں پگ بنھی۔ قیامت دی نشانی ہے۔ ہاں جی۔ تے میں چاہنا آں کہ شادی ہووے۔ ہاں۔ ٹھیک ہے کہ نہیں؟ کیہڑا شادا اوئے؟ تے تہاڈی ڈیمانڈ کوئی؟ بس رکشہ۔ پیر آؤن والے آ۔ اچھا جی، تاں اپنی بے عزتی ہون لگدی نا، مطلب جی۔ کسے ہور پاسے نوں گل لائیے۔ یعنی میں کراؤنا ہے ویاہ، ڈیمانڈ تہاڈی کی آ؟ میری ڈیمانڈ ہے کہ کوئی امیر لڑکا ہووے جیہدا بینک بیلنس ہووے۔ آ بیٹھے، پھل لے کے آئے آں۔ ہاں۔ بھاجی جیندیاں نہیں پواؤنے۔ ہاں، جیہدا بینک بیلنس ہووے، جیہدے کول کار ہووے، بنگلہ ہووے، جیہدے کول 10 کروڑ روپیہ ہووے۔ یعنی توں اوہناں ویاہ کراؤنا، 10 کروڑ روپیہ ہووے، بینک ہووے، بیلنس ہووے، گڈی وڈی ہووے۔ ہاں، ظاہر ہے۔ ایہہ منڈا ملے تے مینوں ملاؤنا توں۔ وجہ؟ میں اپنی بھین دینی ایہنوں۔ سالیے، 5 کروڑ کینسر آ تینوں، بھئی تیری دوائی مہنگی آؤنی آ۔ آہ ویکھ، 2.5 لکھ دی پگ ای بنھ لئی اوہنے۔ میں چاہنا آں بھئی رشتے جیہڑے آ نا، ہاں۔ ایہہ اچھے ہونے چاہیدے آ، ہاں جی۔ تاکہ بچیاں میں ٹائم دے نال رخصت کر سکاں۔ ہاں جی ملک صاحب، اس طرح دے میں رشتے لے کے آئی ہاں تہاڈے واسطے، ویکھو گے تے حیران ہو جاؤ۔ اچھا۔ ہاں۔ چلو دعا کرو کوئی رشتے آ جان۔ کون؟ ایہہ خان صاحب آ جی۔ تسی لندن توں آئے ہو جی؟ او۔ فٹے منہ، بڑا تیرا منہ ویکھدا رہندا، پیڑے تے ہتھ آیا اے۔ لاکھ لاکھ۔ کون لندن توں آیا؟ تسیں لندن توں آئے، لندن؟ توں لندن توں آ، تیری فیملی لندن توں آوے، میں کیوں آواں؟ I am Pakistani، ہم غلام نہیں ہیں۔ بے وقوفو، اس گھر دا جیہڑا مالک اے نا، مالک، ایہہ گھر دا کی حال کیتا تسیں، کی کیتا؟ تہانوں ہنے پتہ لگ جاندا اے، تہانوں ہنے پتہ۔ صاحب جی، تہانوں لگدا پتہ؟ آ جاندے آں۔ ایہہ میرا صاحب اے، کوئی پینسل دا کوال نہیں اے۔ ایہہ میرا صاحب اے۔ ایہہ تہاڈا گھر اے جی؟ ایہہ میرے پیو دا گھر اے۔ جی۔ ایتھے ابا جی جمے سی۔ بسم اللہ۔ واہ واہ۔ پاؤ، اینوں وی پاؤ۔ اوئے، تہاڈے کول مچھیاں وی دو ہے نیں، ایویں ای ہار پا تے جے۔ ایہہ جائیداد اے جی تہاڈے والد صاحب دی۔ تہاڈا دماغ کم کردا؟ چلو میں تے باہروں آیا، مینوں ہار پاؤ، اینوں ہار پا تا، ایہہ کی 10 من کوڑا کھا کے جتیا اے؟ ایہہ تہاڈے نال آیا، مہمان اے تہاڈا۔ پائیا وی بڑا ہوندا۔ اوہ کوڑا، کوڑا۔ ایہہ میرے ول تک اے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ آ تعارف دس، تعارف دس۔ توں کون ایں، اپنا تعارف کرا۔ میں جی ایتھے منشی سی اوہناں دا۔ ہیں؟ صاحب ہوراں دا منشی سی جی۔ تہاڈا گھر تباہ ہو گیا ہونا، ویکھ تسیں، رکشہ تسیں گھر چ کھلاریا اے۔ ایہہ انساناں دے رہن واسطے ای اے، آٹو شاپ اے؟ ابے دا منشی۔ جی، جی۔ ابے دا منشی۔ میں منشی پاڑ کے لندن جانا اے۔ توں اپنا تعارف کرا۔ تعارف کرا۔ تعارف کرا۔ میں مالی آں جی، مالی۔ ہاں جی، مالی او تسیں؟ ہاں جی۔ ایتھے میرے صاحب دی کیہڑی پھوپھی دے باغ نیں، جیہڑا توں مالی بنیا ایں؟ کاہدا مالی ایں توں؟ میں بوٹیاں نوں پانی پونی دینا جی۔ بوٹے تے ہے کوئی نہیں، پانی تے توں آپ پی جاندا ہوئے گا۔ جی۔ توں کون ایں؟ ایہہ جی مالی۔ توں مالی اوئے؟ توں، ایہہ جلالی میرا خیال اے۔ ایہہ خان صاحب آ جی۔ توں کون ایں؟ ہم اس گھر کے کک ہیں۔ او ہو، اس گھر دا جی کک اے۔ ہاں جی۔ کک اے۔ ایہہ کک اے۔ کک، کک کیوں بولی جا رہیا ایں؟ لائسنس بنوانے تے پچھوں آ۔ آ بیٹھو جی، بیٹھو۔ کوئی بیٹھن لئی نہیں کہہ رہیا۔ کوئی چاہ پانی نہیں تیرے گھر چوں مل رہیا۔ ویکھ لے صاحب، اسی چاہ پانی لے گیا۔ ایہہ حضور جیہڑے تہاڈے والد صاحب سی، اودوں شوقین سی اوہ، آہ سپیکر پئے آ۔ اچھا، اچھا، اچھا۔ ایتھے مجرا ہوندا ہوندا سی کنجریاں دا۔ ایتھے؟ ہاں جی، ہاں جی۔ اپنا کنجریاں توں یاد آیا، کی حال اے تیری فیملی دا؟ او نہیں، مجرا سندے ہوندے سی۔ اچھا، ابا جی۔ ہاں جی، ہاں جی۔ تہاڈے والد صاحب مجرا سندے سن؟ میں اگے کہنا تہاڈے منہ تے غیرت کیوں نہیں آ رہی اے؟ آ میرے منہ تے غیرت نہیں آ رہی، تینوں تے جڑاں چ ارطغرل غازی کہندے نیں۔ نہیں، نہیں، کوئی ایتھے بچیاں تسیں نچاؤندے سن؟ والد صاحب یار۔ بڑا کوئی تیرا پیو کتے دا قتل سی زمین دا۔ ایتھے بچیاں نچاؤندا، مینوں حیا ای کوئی نہیں اس چول جیہے نوں، ہیں۔ لوکاں دیاں دھیاں پیاں۔ ایہہ اتے ہوندا سی جی۔ ہاں۔ ایتھے بیٹھدے ہوندے سی۔ ایتھے اتے؟ ہاں، آہ بیٹھک ہوندی سی۔ اچھا بھائی۔ ہاں، ایداں ای بندے بیٹھے ہوندے سی۔ اچھا جی۔ ٹھیک اے کہ نہیں؟ اوہ نکر والا کمرہ سی تہاڈی والدہ دا۔ اچھا، اچھا۔ جتھے کپڑے کپڑے بدلدی ہوندی سی۔ اچھا، اچھا۔ ایہہ مینوں تسیں وی اوہ کمرہ سی میری والدہ دا۔ ہاں جی، ہاں جی۔ جتھے کپڑے بدلدی سی۔ جی، جی۔ ایہہ کمرہ بھل گیا جتھے میرا والد تیری ماں نوں ویکھ کے ذہن بدلدا سی۔ اوہ رکشے دی بھین نکلی سی، ماں وی نکل گئی۔ تے ایہہ باری سی۔ ہیں؟ ایہہ باری سی۔ ایہہ باری سی۔ جدوں ریٹ پیندا سی نا، ہاں۔ تے باپ ایدھر دوڑ جاندا سی، اک واری گٹا نکل گیا سی اوہناں دا۔ ابا جی دا۔ ابا جی دا۔ دیکھ یار، والد صاحب کتھوں کتھوں نسدے رہے نیں یار۔ اوہ اوتھوں نس رہے نیں، والدہ تہاڈی ایتھوں نس رہی، تسیں وی میرا خیال اے کتے محکمہ کنجریات وچ تے نہیں لگے رہے۔ تہاڈی فیملی مینوں کوئی خاص، کیونکہ ایہہ مینوں کھول کے دس رہے ٹوٹل۔ او سالیا، تیرا رنگ ای غیرت دے خلاف اے، توں کیہڑی گل کری اے؟ چوہدری صاحب، آہ تہاڈے پیو دی نشانی آ۔ تہاڈے والد صاحب وی ایہو جیہی شے تے ایداں ای شاپر چڑھاؤندے سن۔ اودوں رواج ہوندا سی، اودوں رواج ہوندا سی۔ پتہ نہیں جی، پتہ نہیں ٹیپ کا۔ ایہہ تے پیو دی نشانی۔ ہاں جی۔ اینوں وی نال ای بھیجنا سی۔ کوئی خدمت، کوئی میں تے تیرا پیو مجرے سندا یار، میں تے حیران ہو گیا۔ یار، توں میرے پیو لئی دعا کر، مر گئے نیں یار، دعا کر اوہناں لئی۔ یار، کوئی میں آپ کر لا، پیو تیرا اے کہ میرا اے؟ حضور، کھانا پینا کی جے؟ تیرے ہتھوں اسی ککھ نہیں کھانا، توں نہ۔ السلام علیکم۔ آئے، پیو تے جانا ای، پیو تے۔ پیو تے جانا ای یار۔ اوئے، اینوں نچا، پیو تے جا، پیو تے جا۔ او کڑی اندر کر لو اوئے۔ اوئے کڑی۔ کڑی اے، اگلے دی وی سنی دی کہ اگلی آپ آ۔ جی، جی، جی۔ خانہ خراب دے پترو، تہانوں کی ہو گیا؟ آہ کڑی اندر کر لو۔ کیوں؟ اوہ جس علاقے دا، اوتھے تے کھوتی نوں میں اوہ شے سمجھدے نیں۔ ایہہ میری کزن آ جی۔ اچھا، اچھا، اچھا۔ ایہدی شادی نہیں ہوئی ہیگی۔ کوئی نہیں، اسیں آ گئے آں، ہن توں گھبرا نہ۔ ہائے صدقے۔ ایہہ توں پرے رہ، جرمن شیفرڈ طبیعت آ اوہدی۔ توں تاں کہندا سیں توں میرے گھر آ، میں کسے نوں نہیں دساں گا، ہاں۔ نال ہی ڈسکس کرنا پیا۔ کی لگدی تیری؟ ایہہ کزن اے میری جی۔ واہ۔ ہائے صدقے جاواں۔ گڈی وانگوں اج مینوں سجنا اڑائی جا، اڑائی جا، اڑائی جا۔ اج تیرے ہتھ ڈور میرا لگنا نہیں زور۔ اج تنکے تے تنکا لائی جا، توں بچیاں نچائی جا۔ رکشیا۔ ایدھر آؤ، ایتھے آؤ۔ کوئی تہانوں تکلیف ہووے اس گھر۔ جی۔ تے تسی ڈاکٹر کول جانا اے، ایتھے۔ ایدھر آؤ نا، بلکہ ایتھے ہی آؤ۔ بلکہ ایتھے آؤ۔ بلکہ تسی، میں تاں کہندا اندر ہی چلنے آں۔ چل۔ اوتھے سکون نال بہنے۔ ایہہ میری کزن آ جی، ایہہ ان ٹچ 0 میٹر آ۔ ہاں جی۔ یس۔ ان ٹچ آ، ہجے ایہدا ویاہ نہیں ہویا۔ میں وی ان ٹچ ہی آں، اتفاق، اتفاق۔ توں ایہدے وچوں ہونا تے چپ رہنا۔ ایہدے نال میں نکاح وی نہیں کرنا تے بچہ جمنا تے اوہ بچہ توں ہونا اے ایہدے نال۔ ایہہ میں چوہدری صاحب تہاڈے لئی لسی، لسی لے کے آؤندا، لسی۔ او جا، چلا جا، پھٹے منہ۔ ماں تیری مدھانی نوں ترس گئی تے توں سانوں لسی پیاؤنی۔ میں تاں تیری ویجیٹیبل رائس لے کے آنا جی۔ Vegetable rice. یار، ایہنوں دے کچھ یار۔ یار، ڈرامہ نہ خراب کر۔ اللہ، ہوا نہیں آ رہی یہاں پہ۔ او چبڑ، اے سی وی نہیں چلا رہیا، شیشہ لاہ لینے آں، کوئی ایسا نہیں۔ ہن آئی ہوا؟ ایہہ وی اسیں شادی کرنا چاہندے آں جی۔ ایہہ باہر دی نہیں، اندروں آئی اے۔ یار، توں گھبرا نہ، اسیں آ گئے ایتھے سارے مسئلے حل کرنا اے۔ ہاں۔ جیہدی شادی ہون والی، شادی کراں گے، جیہڑا جیہدا میرے پیو نے کچھ لینا دینا، اوہ میں کر کے جاواں گا۔ گھبراؤ نہ۔ تہاڈے نے دینے ہی آ جی، لینے کسے کول نہیں۔ کیوں، میرے پیو دا ناں تسلیم عباس سی؟ او حضور، مجرے بڑے سنائے۔ اوئے چار پیسے دے کے اوہدا تے پیو بن بے غیرتا۔ نال ہی گھبرا گیا۔ اچھا، تے کوئی میں کہیا جی، کی کھاؤ گے تے کی پیو گے؟ ہائے، میں صدقے جاواں، اینے مزے تینوں باہر نہیں آئے ہونے۔ تے واقعی ترقی کر گئے ہو تسی، پٹھی کر گئے ہو۔ میں کہیا ارے ہو کے بہو نا، تسی وی نال لگو نا۔ نال لگو۔ ایہہ نہ ہووے تیری پچکاری وج جائے۔ میں جے نال نال ہی کیتی ہونی، بڑے پتھریلے جسم نیں ساڈے۔ میں کہیا نال ہووو۔ نال ہو جاؤ، میں دھیان رکھدا، نال ہو جاؤ۔ صاحب جی، میری شادی کرا دیو ایہدے نال۔ اپنا گل دس۔ جی، جی۔ ایہہ تیری کزن نے کوئی 35 سالاں بعد بندے ویکھے؟ او نہیں حضور، باہروں آؤٹ آف کنٹری دے پہلی دفعہ دیکھے۔ اوہ جنی ترسی اے، اوہ پچھے کمرہ ہوندا سی میرے والد صاحب دا۔ اوہ کمرہ خالی اے جی، اوہ تالا لایا آ۔ تالا کھولو، میں آیا، دیکھو۔ آ جا لے۔ تالا۔ صاحب دا کمرہ تے کھولو پہلے، وچ بلیاں تے کڈھو۔ آ جا، کمرہ دکھا صاحب نوں۔ میری گل سنو، میں ان ٹچ 0 میٹر ہاں، میری جان۔ توں 0 میٹر ایں؟ ہاں جی۔ تے ایہہ اپنے مرشداں دی ذات تے مرو، ساڈی وی مرواؤ فیر۔ میں کہیا؟ آؤ، کمرہ اے سامنے۔ آ جاؤ۔ میں کہیا، آؤ جی۔ چھو کر میرے من کو۔ توں واقعی میرے وچوں نہ مر جانیا۔ میرا دل کردا تینوں تے لمیاں پا کے تیری دھنی چ اڈی رکھ کے گھماٹی لواں یقین۔ میرا پتہ نہیں کیوں دل کر۔ آؤ چلو۔ ہاں، میری بڑی تیز ہی باندر وی آ گئی اے۔ ہاں، میں کہیا میری جان۔ ایہہ ایس ہفتے نسے ہی نسے تے توں بھکھا ہی مرے گا۔ ہاں جی۔ جی۔ کہندے نیں سویر دا بھلیا شام نوں گھر آ جائے۔ ہاں جی۔ سمجھو کہ چسکا لین آیا۔ ماں جی، گل پتہ کی اے؟ اسیں ساری زندگی تہاڈے نال بدتمیزی کیتی۔ ہاں جی۔ اصل چ ساڈی ماں نہیں سی نا۔ ماں سر تے نہیں سی، یتیم ساں اسیں۔ ماواں ہی ہوندیاں جیہڑیاں اولاد نوں اپنے سینے نال لا کے رکھدیاں نیں۔ پیو جیہڑے ہوندے نیں، اوہ سر دا سایہ ہوندے نیں۔ ماواں دی جگہ کوئی لے سکدا، نہ کوئی پیو دی جگہ لے سکدا۔ پیو دا تے بندہ اک دن دا دینا نہیں دے سکدا۔ اوہ پیو ہوندا جیہڑا ادھی رات نوں گلی جگہ توں چک کے آ ماں نال سوں جاندا۔ عقیدت دی رشتہ بھل گیا جی۔ کیہڑی ماں دی؟ مذکر مؤنث ذہن چ رکھو۔ ماں جی، گل کرن والی ایہہ سی۔ ہاں جی۔ کہ دیکھو، اسیں ساری زندگی تہاڈے نال بدتمیزی کیتی۔ ہاں۔ پر ساڈے کول ماں نہیں سی ہے۔ میں چاہنا کہ اوہ ماں دا درجہ توں سانوں دے دے ماں۔ اسیں تیرے چ اپنی ماں ویکھنے پئے آں۔ سانوں معاف کر دے، ساڈیاں کیتیاں غلطیاں نوں معاف کر دے۔ ماواں والا پیار کر، ماواں والا۔ ماں، انکار نہ کریں ماں۔ بھائی جان، جدوں ماں نوں جھاتی مارو نا، ماں نوں ماڑا جیہا میں وی دیکھنا وا۔ کیسے حرام دے بچے۔ تسیں کی چاہندے او؟ ماں جی۔ ہاں جی۔ گل پتا کی اے؟ ہاں۔ ایہنے جھپٹا مار لینا۔ سانوں اپنی آغوش وچ لے لو۔ ہاں بیٹا جی، کی چاہندے او؟ دس دے، دس دے، دس دے۔ آہ تناں کتوریاں نوں اپنی آغوش چ لینا تسیں، تناں کتوریاں نوں۔ کلا کتورا نہیں لینا تسیں آغوش چ۔ بھائی میں دفع ہو جا بے غیرتا، اصل گل دس ہے کی اے؟ ماں، سینے نال تے لا۔ وے کیہڑا سینہ؟ جیہڑا ماواں دا ہوندا، ہور کیہڑا؟ مینوں پتا تہاڈی گل کی ہو رہی اے۔ ایہدا مار اک تھپڑ منہ تے۔ تسیں نا ہور فیل لے کے آ رہے او، میں ماواں والی لے کے آ رہیا۔ پت اوئے۔ تہاڈا اپنا دل کردا پیا ماں جی۔ او مینوں جا لین دیو، تہاڈا پیو کنجر جیہا لگن ڈیا، مینوں جا لین دیو۔ نہیں ابا، نہیں، نہیں۔ نہیں، نہیں۔ ابا، نہیں۔ تسیں جانا نہیں ابا جی۔ لگ گیا توں لگ۔ سینے لگ جا توں، سینے۔ ابا جی، تسیں کتے نہیں۔ تینوں جیلوں لے کے آئے، سینے لگ جا۔ تسیں کیہڑی گل کرن دی کوشش کر رہے او؟ دیکھو ماں۔ دفع ہو جا، کیہڑی ماں تیری، کیہڑی ماں؟ ایک جھولا جھلا دو ماں۔ کیہڑا جھولا اے؟ ایک لوری دے دو ماں۔ کیہڑی لوری؟ اپنے سینے کے ساتھ لگا کے، اپنے سینے کے ساتھ لگا کے بیٹے کو دو بار ایسے ایسے کر دو۔ آ جا، فیڈر، فیڈر، فیڈر۔ میں تیری واری۔ او اچھا، میں جاواں؟ آہو۔ اچھا، جدوں میں جاواں نا یار، جداں فلماں دے وچ بیک گراؤنڈ تے میوزک نہیں لاؤندے سیریس جیہا؟ آہو۔ اوہ میوزک چلنا چاہیدا۔ آہ دیکھ، آہ دیکھ، موسیقار۔ چل، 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 اگے چل۔ میں جا رہیا۔ ماں۔ ایہہ نہیں ہوندا۔ ڈاں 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 ڈاں، ماما راہی چلا۔ مجھے تو راہی لڑائی ہون لگی۔ او نہیں سالیا۔ چلو، چل توں چل، چل۔ ٹریجڈی؟ کہہ ماں۔ ماں۔ او رنگیلے دیا بچیا، آ اصل ماں۔ اس طرح جا۔ اچھا۔ ہاں، ماں۔ ماں۔ تیرا خالو ابا آیا۔ ماں۔ سالے ڈانسر دا بچہ او۔ ابے چ ہوندا بھاویں جیہڑی مرضی۔ مامے نوں ہوندا، او دوسرا ہوندا۔ چل، چل توں۔ ٹریجڈی بولو۔ ٹریجڈی بولو۔ ٹریجڈی؟ ٹریجڈی، بالکل جداں۔ آئے۔ ماں۔ ماں۔ آئے بےبے۔ آئے بے، میرا پتر مر گیا۔ اوہنے آپے کہیا ٹریجڈی۔ ایہدے چ ماں پت والا میوزک کیہڑا؟ چلو، ٹو رو رو رو۔ ہاں، ہاں، صحیح آ، ماں۔ ماں، میں سارا کچھ چھوڑ کے تیرے پاس آ گیا ہوں ماں۔ ہاں بیٹا۔ دنیا میں تو بے مثال میرے۔ سالیا کلب ڈانسر دا بچہ او۔ او سالیا، او پت بن، جخنی والا ککڑ بنی جانا اے۔ میں بعد چ ماں دے کول جاؤں گا، پہلے میرا وڈا بھرا جائے۔ توں چل۔ چل۔ توں چل۔ او ماں سالنی آ۔ ہاں جی، ہاں۔ ایہہ کی ہو رہیا؟ منہ دھوا دے۔ ماں، ماں، ماں۔ چیٹا ہو جائے گا نا۔ ماں، میں بولنا، تم میرے پیچھے پیچھے کر، ماں۔ ماں۔ ہاں۔ اپنے بچوں کو سہارا دے دو ماں۔ اپنے بچوں کو سہارا۔ آ جا نا۔ او ماں، فیر اوہی گل۔ او مینوں پت سمجھدی نہیں۔ آہ ویکھو، اپنی ماں دا دسو، نین نقش ملدے نہیں؟ میرے صاف لگ رہیا نین نقش ملن ڈئے نیں۔ ماں۔ دفع ہو جاوے۔ تہاڈی ایہہ گل دے مگر کی مقصد اے تہاڈا؟ اچھا، جے سننا چاہندی تے سن فیر ماں۔ ہاں۔ ہن گل کھول کے رکھنی تیرے سامنے۔ تیریاں تن دھیاں نیں تے ایہدے تن پتر نیں۔ اسیں چاہ رہے کہ اس محلے دی جیہڑی دشمنی اے، ایہنوں اسیں عزیز زاری دی بدل دئیے۔ جیہڑی اسیں اک دوجے نوں گھوریاں پا کے ویکھنے، اسیں محبت نال ویکھیے۔ اسیں چاہنے آں کہ تیرے گھر چ جیہڑیاں براتاں باہروں آنیاں نیں، لوک کتھوں براتاں لے کے کتھوں آن گے، کتھے جان گے، ایتھے جان گے۔ اسیں ایتھوں نکلنا، ایتھے وڑنا، ایدھروں نکلنا، ایدھر وڑ جانا۔ 2 منٹاں چ ایدھر وڑ جانا اسیں۔ اپنیاں دھیاں کدھرے نہ کدھرے تے ویاہنیاں نیں نا، سمجھ لو کدھرے نہ کدھرے ایہہ نیں۔ اپنیاں تن دھیاں سانوں دے دے، بس، that's it. تہاڈی گل کرن دا مقصد اے کہ میں اپنیاں دھیاں دے رشتے تہانوں دے داں؟ جی، جی، جی۔ ایہہ کدی نہیں ہو سکدا۔ نہ ماں، نہ، کہہ دے جھوٹھ اے۔ کہہ دے توں اتوں نہیں ہو سکدا۔ نہ کہہ، توں ایہدا مرے دا منہ ویکھیں۔ جھوٹھ نہ بول۔ میرے کو دیکھ کے پھر تو کوئی نہیں ہو سکدا۔ مام۔ ہاں۔ میرے منہ کو دیکھ کر ہاں کر دو۔ ہاتھ، ماں دیکھ، ہاتھ جوڑ رہا ہوں۔ ایہہ نہیں ہو سکدا، میں تہانوں بھکھیاں ننگیاں نوں اپنیاں دھیاں دے رشتے کون کہتا بھوکے ننگے ہیں؟ یہ طاقت خون اور پسینے کی کمائی کی ہے ماں۔ ان ہاتھوں سے لوہے کے آکار کو بدل لیتا ہوں میں۔ تو چاہتی ہے تیرے یہاں کتا بن کے رہوں، تو کہے تو بھونکوں، تو کہے تو کاٹوں۔ ایسا ہی سمجھو۔ یہ 2.5 کلو کا ہاتھ ہے، جب یہ اٹھتا ہے نا، پھر رکتا نہیں ہے۔ ڈاکٹر لوگوں کو وہ جیتا جس کی ہڈیوں میں پانی بھرا ہوتا، کاشی لال۔ کتے کی طرح اپنی ضد کو مضبوطی نہ دو۔ اوئے، ہاں جی بھائی۔ تسی جو مرضی کرو، میں اپنیاں دھیاں دے رشتے تہانوں نہیں دینے۔ نہیں، مجھے انکار مت کرنا ممتا کلکرنی۔ وے کیہڑی ممتا کلکرنی؟ مجھے انکار مت کرنا، میرا دل ٹوٹ جائے گا ماں۔ تے میں تہانوں اپنے جو بچیاں دے رشتے نہیں دینے۔ کیوں نہیں دینے؟ تو مجھے نہیں جانتی۔ کون ہے تو؟ اے میرا لاہور دا بابا، لاہور۔ توں رشتے نہیں دینے؟ نہیں دینے، میرا آخری فیصلہ۔ پکی گل اے؟ پکی گل اے۔ مائی دی عزت نوں پے جاؤ۔